بسم اللہ الرحمن الرحیم۔ اج دے اس مبارک اور مقدس خطبہ جمعہ دا موضوع ہے واقعہ معراج۔ معراج ہے عروج وچوں۔ کر صاحب او کرسی لیا کے دے استاد جی۔ پارے دے شروع چ اور سورت دے شروع چ لفظ سبحان آیا ہے، تے سبحان دا معنی کی ہے اللہ تو پاک ہے۔ تے محدثین لکھ دے نے جتھے بندے دی عقل جواب دے جائے نا، فہم و فراست جواب دے جائے، اوتھے لفظ سبحان آندا ہے۔ ٹائم دی قلت دے پیش نظر میں ایک دو مقام بس تلاوت کرنے نے۔ اللہ نے سورت دے شروع چ بھی اور پارے دے شروع چ بھی لفظ سبحان آندا ہے۔ سبحان الذی اسرا بعبدہ، پاک او ذات جیڑی لے گئی اپنے بندے نو۔ روحانی طور تے معراج نہیں ہویا، اگر روحانی طور تے معراج ہوندا پھر لفظ سبحان شروع چ نہ ہوندا۔ آپ نو جسمانی طور تے معراج ہویا ہے۔ لفظ عبد جیڑا ہے یہ دو چیز تے بولیا جاندہ ہے، توجہ میرے وال، ایک روح تے ایک جسم۔ جدو دو چیزاں کٹھیاں ہون پھر اتھے لفظ عبد ہوندا ہے۔ اگر روحانی طور تے معراج ہویا ہے پھر کادا کمال ہے؟ کمال تے ہوئے کہ آمینہ دے لال نو جسمانی طور تے ستا آسمانہ دی سیر کرائی گئی ہے، اور کنہ حالات کہ جدو حالات انتہائی پر کٹھن سن، مکے دے کافرہ نے میرے محبوب نو روحانی اور جسمانی طور تے تکلیفاں پہنچائیاں، کتے میرے پیغمبر تے اوجریاں رکھیاں، کتے میرے نبی علیہ السلام دے گل پاک چے کپڑے پا کے وٹ دیتے، کتے میرے محبوب نو شیب ابی طالب دی جیل دے اندر بیوی بچیاں سمیت قید کر دیتا گیا، اور 2.5 سال تک میرے محبوب درختاں دے پتے کھا کے تے گزارا کر دے رہے۔ کتے میرے نبی دیاں جوان بیٹیاں نو طلاقاں دے دیتیاں گئیاں، کتے میرے محبوب دے صحابہ اور صحابیات نو مکے دے چونکاں چ لٹا کے شہید کر دیتا گیا، کسے صحابیہ دیاں اکھاں چ گرم کر کے سلائیاں پھیر دیتیاں گئیاں، اماں جی سمیہ نو دو اونٹھا نہ بن کے جسم دو ٹکڑے کر دیتا گیا، کتے قتل دے منصوبے، کتے قید و بند دیاں صعوبتاں، تے میرے پیغمبر نو دلاسا دین والا کوئی نہیں۔ زمین تے میرا محبوب کلا تے عرش بری تے میرا رب کلا ہے، کوئی پرا نہیں، کوئی بہن نہیں، کوئی ماں نہیں، کوئی باپ نہیں۔ تے جیڑے یار نے وہ اغیار بن گئے، جیڑے رشتہ دار نے وہ بیگانے بن گئے، جیڑے خونی رشتہ دار نے وہ بھی میرے نبی دے اپنے رہی رہے۔ تے اللہ نے اپنے نبی دے زخماں تے مرم پٹی کرن واسطے نا دلاسے دین واسطے اپنے محبوب نو اپنے کول ہی بلا لیا۔ دیکھو نا کسے نبی نو معراج کروائیے، کھوج سٹ کے سٹا کے کرائیے، کسے نبی نو معراج کروائیے چھری دے تھلے لمیاں پوا کے کرائیے، کسے نبی نو معراج کروائیے چیخا سٹا کے کرائیے،
کسے نبی نو معراج کروائی ہے مچھی دے پیٹ دے اندر سمندراں دیاں تہواں چ بھیج کے کرائی ہے، کسے نبی نو معراج کروائی ہے تے کوہ طور تے بلا کے کرائی ہے، آمینہ دے لال دیاں واریاں آئیاں، پوری کائنات دے سردار دیاں واریاں آئیاں، تے میرے نبی نو اللہ نے معراج کروائی ہے تے 7ویں فلک تے بلا کے کرائی ہے، 14 طبق نبی دے قدمہ تھلے، میرا نبی 14 طبقہ تو اتے نبی دا خدا ہے، خدا تو تھلے او دا مصطفیٰ ہے۔ ہون عقل نہیں مندی بھائی مانی حضرات، عقل نہیں مندی کہ 40 راتاں دا سفر ہے حرم تو لاکے تے اقصا تک، کنیاں راتاں دا 40 راتاں دا سفر ہے، پھر اگوں اقصا تو پہلا آسمان، پھر دوسرا آسمان، پھر تیسرا آسمان، پھر چوتھا، ایک آسمان دا موٹاپا 500 سال دا ہے، ایک آسمان تو دجے آسمان دا وایا بھی 500 سال دا ہے، تے 7 آسمان نے تے 7 آسمانہ دا درمیانہ تے موٹاپا، صاحب لاؤ کنے 100 سال دا سفر بندا ہے پیا، تے اللہ نے لئی لن نکرہ تھوڑے جے حصے دے اندر، تھوڑے جے حصے چنا اللہ پاک نے اپنے محبوب نو معراج کروایا ہے، تھوڑے جے پوری رات دا نہیں ذکر، تھوڑے جے حصے دے اندر، ذرا غور کیجئے، ہن عقل نہیں مندی۔ ایک وقت یہ بھی آیا کہ اللہ فرشتیاں نو آندے نے میرے فرشتیو تسی جو اختلاف کیتا ہے کہ اے آدم نو کیوں پیدا کیتا ہی اللہ، اسی تیریاں تسبیحاں بیان نہیں کر دے، اسی تیری حمد نہیں بیان کر دے، تے اللہ کو لوڑ ہے تے اسی اس تو زیادہ کر دیاں گے، لیکن آدم نو کیوں پیدا کیتا ہے؟ تے اللہ اندے نے جو میں جاننا ہو تسی جان دے، بولو۔ قرآن کہہ رہا ہے اللہ نے فرشتیاں دے سامنے کچھ چیزاں رکھیاں نے، وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ اللہ یہ سارے مجمع دے سینیاں نو اللہ قرآن دے نور نال منور فرما، اچھی کہہ دیو اللہ ساڑے ذہناں نو قرآن دے نور نال منور فرما، اور قرآن دی دولت نہ اللہ سارے آندے یا جولیاں نو مالا مال فرما۔ ذرا غور کیجئے، اللہ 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 آندے نے، آواز تھوڑی جی گٹاؤ، فرمایا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ، اللہ نے اے نا ڈوئیے چمچہ توا پرات یہ چیزاں نا ایسران فرشتیاں دے سامنے پیش کی دیاں نے، تے فَقَالَ أَنبِئُونِي، اللہ دے نے انہا چیزاں دی میرے فرشتیوں منو خبر تے دیو، تے فرشتیاں دے نے فرشتیاں دی ہون جانے بلا ہانڈی ڈوئی گی ہوں دی ہے، بول دے نہیں، اینا چیزاں نہ فرشتیاں کدی کھاتا ہے نہ پیتا ہے، نہ انہوں نے کدی حاجت ہوئی ہے، نہ وہ کچھ کھاندے نے، کھاندے پیندے کچھ چیز پکاندے نے پتہ ہوندہ بھئی اے چیز ہے بھئی، فرشتیاں نو پتہ نہیں، اللہ دے نے انبئونی تسی منو خبر دیو وی اسمائی ہاؤلائے، اے جڑیاں چیزاں نے انہاں دے بارے دے اندر، ان کنتم صادقین، اگر تسی سچے ہو۔ اللہ اللہ تے ہن فرشتیاں دی عقل، فرشتیاں دی فہم و فراست جواب دے گئی، علم جواب دے گیا، تے فرشتے کی آندے نے قالوا سبحانکا، فرشتے کی آندے نے قالوا سبحانکا لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم۔ اللہ جی تسی پاک ہو، اللہ جی
تسی پاک ہو اسی اس معاملے چ جان دے نہیں اللہ جی جو تسی سانو دسیا سانو تے او دائی علم ہے ربا سونیا تیر تو علاوہ کوئی نہیں جاندا ہونا ایک نبی نہ تھوڑی ملاقات کراواں اس نبی دا نام ہے حضرت عیسیٰ علیہ السلام قیامت نو اللہ نے جدو حضرت عیسیٰ نو بلانا ہے نا تے اللہ نے اپنی عدالت چ حاضر کرنا ہے تے قرآن کہہ رہا ہے وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ قَالَ سُبْحَانَكَ مَا يَكُونُ لِي أَنْ أَقُولَ مَا لَيْسَ لِي بِحَقٍّ إِنْ كُنْتُ قُلْتُهُ فَقَدْ عَلِمْتَهُ تَعْلَمُ مَا فِي نَفْسِي ولا عالم ما فی نفسک انک انت علام الغیوب ترجمہ سن لو حضرت عیسیٰ علیہ السلام قیامت نو آن گے تے اللہ کہن گے میرے عیسیٰ جی تساں آکھیا سی منو تے میری ماں نو الہ من لو امام ابن کثیر فرماندے نے جدوں رب ایک گل کہن گے نبی عیسیٰ بے ہوش ہو جان گے تے حضرت عیسیٰ دے لوں دے وچوں خون دے فوارے چھٹ پین گے تے جدوں ہوش آئے گا نا تے حضرت عیسیٰ دے نے قال سبحانکا اللہ جی تسی پاک ہو تسی ما یکون لی ان اقول ما لیس لی بحق اللہ منو کی حق پہنچ دے کہ میں کہندا منو تے میری ماں نو الہ من لو اللہ منو اے حق پہنچ دئی نہیں میرے چینی جرتی نہیں ان کنت قلتہ فقد علمتا اللہ جے میں کیا سی تو تاوی جاننا تے جے میں نہیں سی کیا تو تاوی جاننا ما یکون لی ان اقول ما لیس لی بحق ان کنت قلتہ فقد علمتا تعلم ما فی نفسی ولا عالم ما فی نفسک اللہ جو میرے وچیو تو جاننا اللہ جو تیرے کولے میں نبی عیسیٰ نہیں جاندا کیوں انکا انت علام الغیوب ساریاں غیب دیاں چابیاں ربا تیرے کول نے تیرے تو علاوہ کوئی نہیں جاندا آخری مقام سنو تے پھر میں آگے بات شروع کراں اب سورت نکلا یہ سورہ بنی اسرائیل تے اللہ نے بڑی کمال کر دیتی ہے اللہ اللہ مشرکین مکہ کٹھے ہو کے آگے نا تے آن کے آندے نے محمد ذرا بہار پیدا ہو جائے اچھی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم اے میرے پیارے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مشرکین مکہ نے اسی تیرے تے ایمان لے آواں گے ساڑیاں چند شرطاں نے اللہ اللہ حق اللہ و شرطاں کی میں وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا پہلی گل لے وے اسی تیرے تے ہرگز ایمان نہیں لے آواں گے ضرور لیکن اے جڑی زمین دے چو چشمے جاری کر دے او تکون لَكَ جَنَّةٌ مِّن نَخِيلٍ وَإِنَبٍ فَتُفَجِّرَ الْأَنْهَارَ خِلَالَهَا تفجیرا یہ جڑے باغ نے نا انہاں دے تھلیوں دی انگوراں دے باغ ہون تے کھجوراں دے باغ ہون انہاں دے تھلیوں دی نہراں وی چل دیاں ہون او تسکی السماء کما زعمت علینا کسفا او تاتی باللہ والملائکۃ کبیلا تے یا ساڈے سامنے آسمان تے چڑھ جا تے اتوں تھلے اتر اللہ اللہ یا آسمان دا کوئی ٹکڑا توڑ کے وکھا دے یا آسمان تو کتاب لے کے نازل ہو تے
اسی انہوں اپنی اکھاں نہ پڑھ لئیے پھر تے اسی مننا کہ تو نبی ہے. اللہ اللہ او یکون لک بیت من زخرف یا تیرا سونے دا گھر ہوئے محل ہوئے یا اتر کا فی السماء یا آسمان تے چڑھ جا لن نؤمن لرقیک حتی تنزل علینا کتابا نقرؤہ. فرمایا دنیا دے لوگوں اللہ اپنے مشرکین مکہ کہہ رہے نے آسمان تو کہ لے کے کتاب نازل ہو اسی وہ کتاب پڑھ لئیے. انہیں ساریاں گلاں کنہ نے کہیاں مشرکین مکہ نے تے کنوں کہیاں آمینہ دے لال نو. ہن اے گلاں اج دے دور چ کئی لوگ آندے نے نبی مختار کل ہے آندے نے کہ نہیں یا رسول اللہ مدد دے نعرے مار دے نے کہ نہیں انظر حالنا یا رسول اللہ کہیں دے نے کہ نہیں تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ کہیں دے نے کہ نہیں. یہ عقیدہ ہے کہ نہیں؟ اہل حدیث دا یہی مسلک تے منہج ہے میرے بھائی. مخلوق خالق دی صفات نو مخلوق چ پانا یہی اللہ دی ذات نہ شرک ہے کہ اللہ ذات صفات دے لحاظ نہ لا شریک ہے او دا کوئی ثانی نہیں. گل دی سمجھ آ رہی؟ توجہ میں بات کر رہا انہوں نے کیا جناب اسی مننا گے زمین چو چشمے چلا دے کھجوراں تے انگوراں دے باغ ہون تھلیوں دی نہراں چلدیاں ہون یا آسمان تو سانو کوئی ٹکڑا ہی توڑ کے وکھا دے یا سونے دا گھر تیرا ہونا چاہیے آخر تو آنا میں ایڈا وڈا نبی ہاں اللہ اللہ یا آسمان تے چڑھ جا کتاب لے کے نازل ہو. ربا یہ کی بیاندے نے یہ سارے کام تے تو کرنا ہے یہ آندے نے تو کر کے منو آندے نے میں کر کے وکھاواں. میرے محبوبہ انہوں نے جواب دے دے. جواب کی دیتا ہے عقل بس ہو گئی ہے عقل و فہم و فراست جواب دے گئی ہے علم جواب دے گیا ہے تے ہن اللہ آندے نے محبوب جی کہہ دیو کل سبحان ربی ہائے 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 کل سبحان ربی سونیا کہہ دے میرا رب پاک حل کنت الا بشر الرسول. یہ سارے کام کون کرتا ہے وہ بولو تے صحیح اللہ. عقل جواب دے گئی فرمایا میرا رب پاک میں تے بشر میں نہیں کرتا. کون کر دے بندہ آن کے نماز نہیں دے بندے دی عقل علم جواب دے گیا ہاتھ بن لینے تے آندہ سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک. کدی رکوع جا کے آندہ سبحان ربی العالی سبحان ربی العظیم. کدی جا کے سجدے چ ڈگ دے آندہ سبحان ربی العالی. دیکھ لے عقلاں جواب دے گئیاں علم جواب دے گئے فہم و فراست جواب دے گئی تے کدی آندہ سبحان اللہ العظیم و بحمدہ کدی آندہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اما جی جویریہ مگ جگاں دے پیر اشراق پڑھ کے نہ دے گھر آئے تے اگے اما جی جویریہ بیٹھیاں نے تے مسلے دے اتے اذکار پئیاں کر دیاں نے. جویریہ تو کی ذکر کر رہی ہیں؟ جی اللہ رسول میں ذکر و اذکار کر رہی. فرمایا تینوں ایک ایسا وظیفہ نہ دسا جنہ ہن تک ذکر کیتا ہی اے دینا کئی گناہ زیادہ ہے. اللہ دے رسولوں کی فرمایا سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ. صبح دی نماز تو بعد 3 دفعہ مغرب تو بعد ایک کلمے بڑے وزنی نے انہاں دی اونچائی گہرائی دا نہیں تھانوں پتا انہاں تے پورا ایک جمعہ لگدا ہے. میرا مضمون چونکہ یہ نہیں حدیثاں چ بھی آیا اور بخاری دی آخری حدیث ہے کلمتانی حبیبتانی خفیفتانی علی اللسان ثقیلتانی فی المیزان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. دیکھ بابا شمشان نے کیمرہ ایتھی فٹ کر لے سنا دیں بولو دے صحیح یار. سبحان شانہ تیریاں
सुबहान शाना तेरियां किते काठे सियूनी बेरियां खुरबूजियां दियां टेरियां ओए गन्ने नाल गंडेरियां किधरे हदवाने नी लाल सू सुबहानहू किते सब्जियां तरकारियां दुआई ने बूटी सारियां ये तेरियां ने गुलकारियां बागी ने फुल क्यारियां कोई सुरखरू कोई जरदरू सुबहानहू सुबहानहू किते कणक छोले खान नू किते अंब नाले जामनू किते अंगूर मन पर चाननू रेशमी कपाहन डाननू किस किस तो होवा सुरखरू सुबहानहू सुबहानहू किते गाइयां मैया कर दियां दुधां दे पांडे पर दियां विच 12 हरनियां चरदियां कई जमदियां कई मरदियां होर डंगर हजारां सू बसू सुबहानहू सुबहानहू ते गल बड़ी प्यारी आंदे ने किते मोरा पहला पाइयां ने किते बुलबुला चहकाइयां ने कोयला कोकारा लाइयां ने सब गावन तेनू साइयां ने किते कुगी आखे हू बहू किते सब थी बेहतर आदमी कुल खलक कर दिए खादमी किते जो लवे किते को लवे किते बच्चियां को खो के चो लवे तेरे अगे सकदई कौन को सुबहानल्लज़ी असरा बिअब्दिही लैलम मिनल मस्जिदिल हरामी इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहू लिनुरियहू मिन आयातिना इन्नहू हुवस समीउल बसीर। आइए जग्गां दे पीर फरमाते ने मैं उम्मे हानी दे घर लेटे आवा ते आसमान तो फरिश्ते आउंदे ने जिबरील आया ते नाल एक फरिश्ता और ते उम्मे हानी दे घरों मैनू उठाया जांदा है ते जमजम दे कुएं दे कोल ले आया जांदा है ते अल्लाहु अकबर कबीरा मेरे सीने नू चाक कीता जांदा है मेरे दिल नू कढ के ना जिवें बाईपास नहीं आंदे बाईपास सब तो पहला बाईपास आमीना दे लाल दा होया। अब बचपन दे अंदर भी अम्मा हाजरा दियां अम्मा हलीमा दियां बकरियां चारदे ने पे उदों भी फरिश्ते आए बिल्कुल सही क्लीयर कट रवायत है बकरियां चारदियां फरिश्ते आए ते आन के नबी अलैहि सलाम नू लटाया ते आप दा दिल जेड़ा कट के धोया गया विच रख के सी के चले गए। फिर दूजी दफा आए फिर इस तरह ही चाक होया अल्लाह ते तीसरी दफा तीसरी दफा जदों मिराज ते खलना ना ते जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम नो जमजम दे कुएं को लटाया जांदा है आप दा दिल मुबारक धोया जांदा है और इल्मो हिकमत दा थाल जेड़ा आमीना दे लाल दे सीने च उल्टा दिता जांदा है ते धोया गया रखिया गया ते पूरा जिस्म जेड़ा उन्होंने इथों सी दिता गया। नबी अलैहिस्सलाम फरमाते ने बुराक लियांदा गया जेड़ा गधे तो वड्डा है ते खच्चर तो छोटा है जदों लियांदा गया ना ते ओने बिदकना टपना शुरू कर दिता ते जिबरील अगे हो गया तेनू पता नहीं अज तेरे ते केड़ी शख्सियत लगी है सवार होण जिदे नालों उच्चा कायनात के अंदर है ही कोई नहीं। हाय बुराक दे पसीने छुट गए कहते ने बुराक है किड्डा ही जिथे ओदी निगाह सी उथे ओदा अगला कदम सी ते रकाब किन्ने फड़ लई है बोलो रकाब किन्ने फड़ी है जिब्राइल ने नूरियां दा जेड़ा सरदार है नूरियां दा सरदार जेड़ा उन्हें रकाब फड़ लई है ते लैके टुर पिया अल्लाहु अकबर कबीरा लैके चल पैंदा ते आंदे ने हरम चो कढ़िया हरम चो कढ़िया ते लैके टुर पिया हरम तो किथे अक्सा दी तरफ
حرم دی طرف لے کے چل پیا. حرم دی طرف لے کے چل پیا. حرم تو اقصا دی طرف لے کے تر پیندا ہے تے جدوں جا رہے نے تے اقصا دے اندر پہنچ دے نے. آمینہ دے لال فرماندے نے باہر ایک پتھر سی او دے نال میری سواری نو بن دتا جاندا ہے, براق نو اوتھے بن دتا جاندا ہے. جدوں براق نو بنیا جاندا ہے تے جگاں دے پیر فرماندے نے اے اوہی پتھر ہے جدے نال 70,000 نبیاں دیاں سواریاں نو بنیا گیا ہے. تے میں اقصا دے اندر تے 1,24,000 کمو پیش انبیاء جڑے نے میں قربان جاواں اوتھے انہاں نے نماز 70,000 انبیاء نے نماز پڑھی ہے اقصا دی مسجد دے اندر. لوگو اقصا دی مسجد اوے اللہ اکبر کبیرہ. اقصا دی مسجد اوے جدے اندر 70,000 نبیاں نے نماز پڑھی ہے. اور حرم دے اندر نماز پڑھنے لکھ دا ثواب, مسجد نبوی چ نماز پڑھنے تے 1,000 نماز دا ثواب, تے اقصا چ نماز پڑھنے تے 500 نماز دا ثواب اللہ تا کر دینے. سارے نبی بما وجود جمع نے, نماز دا ٹائم ہو جاندا ہے. اللہ اکبر. آدم آندے نے میں شفیع اللہ نماز تے میں پڑھاواں گا. نوح آندے نے میں نجی اللہ نماز اج میں پڑھانی ہے. بھائی موسیٰ آندے نے میں کلیم اللہ مصلی تے میں کھلونا ہے. عیسیٰ آندے نے میں روح اللہ مصلی تے میں کھلونا ہے. اسماعیل آندے نے میں ذبیح اللہ مصلی تے میں کھلونا ہے. نماز دا ٹائم ہویا مصلی تے خلیل اللہ نہیں آئے, ذبیح اللہ نہیں آئے, کلیم اللہ نہیں آئے, روح اللہ نہیں آئے, میں قربان جاواں نو نجی اللہ نہیں آئے, اللہ اکبر آدم شفیع اللہ نہیں آئے. مصلی تے کون آیا؟ میں صدقے جاواں آیا تے حبیب اللہ ہی آیا ہے. کون آیا ہے؟ حبیب اللہ آیا ہے. حبیب اللہ حبیب اللہ خلیل اللہ. خلیل انہوں آندے نے جنہوں رب آپ چاہے, خلیل انہوں آندے نے جڑا رب نو آپ چاہے, تے حبیب انہوں آندے نے جنہوں رب خود چاہے. اللہ اللہ عرض کی تی جبریل سونے نو جا کے, چلو آقا رب دا پیغام آ گیا ہے. سواری لدر پہ براق آ گیا ہے. واگاں پھڑن نو غلام آ گیا ہے. جاک ساچ پہنچے محمد پیارے, کھڑے سن نبی انتظاری چ سارے. تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے. آمینہ دلال فرماندے نے میں نماز پڑھا کے باہر نکلنا, میرے کو ایک شہد دا پیالہ لے آندا جاندا ہے, ایک شراب دا پیالہ لے آندا جاندا ہے, ایک میرے سامنے دودھ دا پیالہ پیش کیتا جاندا ہے. آقا فرماندے نے میں شراب نو پسند نہیں کیتا, میں شہد نو پسند نہیں کیتا, میں دودھ نو پسند کیتا. تے جبریل نال جاندے نے سونیا اگر تسی شراب نو پسند کر دے قیامت تک تھوڑی امت جڑی سی گمراہ ہو جانی سی. آپ نے کنوں پسند کیتا ہے؟ دودھ. دودھ جڑا ہے نا نبی علیہ السلام دی حدیث بھی اگر کوئی آکھے نا دودھ پی لو تے دودھ نو نہ کرو, اور پاویں کہ چیز نو دی ہو جائے, دودھ نو نہیں کرنی چاہیے. پر دودھ خالص ہوئے تے پھر کیوں آئی سا. نبی علیہ السلام فرماندے نے مینوں لے کے پھر جبریل آسمان نو ٹر پیندا ہے, تے جدوں آسمان نو چلدا ہے تے میں پہلے آسمان تے جانا وا, تے اللہ اکبر دروازہ کھڑکایا جاندا ہے. اگوں آواز آوندی ہے کون ہے؟ فرمایا میں جبریل ہاں. فرمایا تیرے نال کون ہے؟ فرمایا پوری کائنات دا سردار محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. آندے نے پہلے آسمان تے جانا وا, اللہ اکبر کبیرہ, پہلے آسمان تے میں جانا وا تے حضرت آدم علیہ السلام نا ملاقات ہو جاندی ہے. حضرت آدم علیہ السلام نا جدو ملاقات ہوندی ہے تے منوں تعارف کرایا جاندا ہے اے بابا جی آدم نے پوری اولاد دے باپ نے. ہنے تے ایک سوال پیدا ہوندا ہے اگر نبی نو علم غیب سی پہلو ہی پتا سی آدم نے, پھر جبریل کو پوچھیا کیوں؟
اج سپیکر بڑا پریشان کر رہے ہیں. توجہ میں قربان جاواں. آئیے ذرا غور کیجئے نا. اللہ اکبر کبیرہ. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ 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 حضرت آدم نو ملنا وہ سجے پاسے ویندے نے تے بڑے ہسدے نے, کھبے پاسے ویندے نے تے رو پیندے نے. میں پوچھیا جی یہ سجے پاسے ویندے نے تے ہسدے نے, کھبے پاسے ویندے نے تے روندے نے. آقا علیہ الصلوۃ والسلام نو جبریل کہندے نے سجے پاسے جنتی نے تے کھبے پاسے جہنمی نے. کھبے پاسے کون نے؟ جہنمی نے. کھبے پاسے جہنمی نے, سجے پاسے جنتی نے. حضرت آدم علیہ الصلوۃ والسلام اللہ اکبر کبیرہ. آئیے اگے چلا. دوسرے آسمان تے جاندے نے تے انہاں دی ملاقات حضرت یحییٰ دے نال ہو جاندی ہے. حضرت یحییٰ تے حضرت عیسیٰ نہ ہو جاندی ہے. جبریل دستے نے سونیا حضرت یحییٰ تے حضرت عیسیٰ نے آندے نے اہلن سہلن مرحبا, تھوڑا آنا مبارک ہوئے. فرمایا دوویں خالہ زاد بھائی بھی نے حضرت یحییٰ تے عیسیٰ آندے نے انہاں نہ ملاقات ہو جاندی ہے. تیسرے آسمان تے جانا وا تے حضرت یوسف علیہ السلام نہ ملاقات ہوندی ہے تے نبی یوسف وہ ہے جنوں کائنات دا اللہ نے ادھا حسن عطا کر چھڑیا ہے. آندے نے چوتھے آسمان تے جانا وا تے حضرت ادریس نہ ملاقات ہو جاندی ہے. پنجویں آسمان تے جانا وا حضرت ہارون نہ ملاقات ہو جاندی ہے. چھٹے آسمان تے جانا وا تے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نہ ملاقات ہوندی ہے. حضرت موسیٰ علیہ السلام بھی استقبال کر دینے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دا. اللہ اکبر کبیرہ. حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام تو پوچھا گیا تسی روندے کیوں؟ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے آندے نے کہ میری امت جیڑی ہے اللہ اکبر کبیرہ انہاں تو کتے زیادہ محبوبہ تیری امت زیادہ جنت چ داخل ہوئے گی. حضرت موسیٰ نے میری امت نے تھوڑیا جانا ہے, تیری امت نے زیادہ جانا ہے جنت چ. تے میں رو رہا ہاں میرے تے اگے ہی تھوڑے نے تے تھوڑی امت سب تو زیادہ کنی کو امت ہونی ہے پتہ جے؟ بولو. علم ہے 120 صفحہ ہونیاں نے میدان محشر چ. 40 صفحہ 1,24,000 انبیاء دی امت دیاں تے 80 صفحہ کلے میرے نبی دی امت دیاں. سبحان اللہ سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. بابا جی کی آندے نے؟ آندے نے ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے. ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے. براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے. اقصا دے وچ نے نشان کئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی. منہ چک چک کے ویندے سارے نبی دو کو رکھتا پڑا جا چپ کر کے. اللہ اکبر کبیرہ. تے سدرا تے چھڈ جبریلے نو تے براق رنگ رنگیلے نو رف رف دے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا چپ کر کے. جنت دیاں نکلن چیکانے اج رات معراج اڈی کانے. میرے ملک تے ہورا سکھ دینی پیاری شکل دکھا جا چپ کر کے. اتھوں مار بلاک برا کے اتے لہزے حفت وچ افلا کے اتے جتھے کوئی نبی بھی آ سکیا نہیں اونا جگہ تے آ جا چپ کر کے. تو عبد تے میں معبود تیرا, تو ساجد تے میں مسجود تیرا. میرے سامنے التحیات للہ دو کو بول سنا جا چپ کر کے. اوے لے جا توفہ پنج نمازاں دا ول سکھ جا عجز نیازاں دا. سمسام سنے گناہگار امت نو بخشا جا چپ کر کے.
آقا فرماندے نے پھر میں 7ویں آسمان تے جانا وا تے اوتھے ملاقات حضرت ابراہیم علیہ السلام نہ ہوندی ہے تے حضرت ابراہیم علیہ السلام بیت المعمور جڑا فرشتیاں دا کعبہ ہے او دی دیوار نہ ٹیک لا کے بیٹھے نے. کتھے بیٹھے نے؟ بیت المعمور. تے مرکز بھی ساڈا بیت المعمور ہی. منو ایک آندا جی تہاں نا بڑا چن کے رکھیا ہے. میں کہا ایویں ہی ہے فرشتیاں دے کعبے دی بھی ضرورت سی زمین تے. فرشتیاں دا کعبہ کتھے وے؟ حرم آسمان تے. او دا نام کی ہے؟ بیت المعمور. آقا فرماندے نے ایک فرشتہ جڑا داخل ہوندا ہے نا روزانہ 70,000 فرشتہ اس بیت المعمور دے اندر عبادت کردا ہے تے جڑا ایک واری کردا ہے دوجی دفعہ قیامت تک او دی واری نہیں آئے گی. اور حضرت علی رضی اللہ تعالی فرماندے نے بیت المعمور بالکل کعبۃ اللہ دی چھت دے اتے برابر ہے. اگر وہ اتوں ڈگے نا تے بیت اللہ دی چھت دے اتے ڈگے. یعنی کہ بالکل این جتھے کعبہ دی چھت ہے نا اے دے اتے وے بیت المعمور. فرشتیاں دا حرم ہے, زمین تے انساناں دا حرم ہے. وہ کون ہے؟ بیت اللہ. وہ کی ہے؟ اللہ تھانو ساریاں نو لے جائے. اچھی کہہ دے ہو. ہاں حرمین دی اللہ زیارت نصیب فرما. اللہ کرونا دی وبا نو ختم کر دے. 1 اکتوبر 2020 تو لگ کے 31 جنوری 2021 تک کنے مہینے بنتے نے؟ 4 مہینے چ نا اتنے 55 لاکھ لوگوں نے نماز پڑھی ہے. 20 لاکھ لوگوں نے عمرہ کیتا ہے. کنے ہو گئے؟ 75 لاکھ. تے 75 لاکھ لوگوں دے کرونا ٹیسٹ ہوئے نے. 75 لاکھ دے وچوں ایک بندے نو بھی کرونا نہیں آیا. اور ایک گل منی ہے پھر امام حرمین دا اور سعودیہ دے وزراء دا اجلاس ہویا ہے. اوتھے گل منی گئی ہے کہ مکہ حرم دے اندر تے مدینہ حرم دے اندر کرونا دی وبا داخل ہی نہیں ہوئی. یہ منیا گیا. سبحان اللہ سبحان اللہ. اللہ سانو سارے نو مکہ مدینہ وغا. اللہ مکے مدینے دی حاضری نصیب فرما. آئیے ذرا غور کیجئے. جگاں دے پیر فرماندے نے پھر میرے واسطے مہمان نوازی پیش کیتی جاندی ہے. ایتھے بھی شہد آوندا ہے تے دودھ آوندا ہے تے ایتھے بھی میرے واسطے شراب پیش کیتی جاندی ہے. دودھ شراب شہد. ایتھے بھی میں دودھ نو ہی پسند فرمانا وا. ایتھے بھی میں دودھ نو پسند فرمانا. میری امت دی فطرت کی ہے دودھ. ایتھے بھی دودھ نو پسند فرمانا. سدرۃ المنتہا تے جانا جبریل تھلے رہ گیا ہے. میں سدرۃ المنتہا تے پہنچ جانا. جبریل آندے نے میں اگے نہیں جانا. اجرے مولوی آندے جبریل لگا میرے پار سڑ دے نے. بالکل گاپے جھوٹ ہے. یہ کدے روایت نہیں آتی کہ پار سڑ دے نے. یہ مولویاں دی اپنیاں بنائیاں گلاں نے. جبریل نے ویسے ہی کیا. میری ہن سکت ختم ہو گئی ہے. ہن ساڈے میں بھائی کی آدھے نبی نور ہے نور ہے نور ہے. جڑا نور نہیں مانتا اور میں کیا نوری دی بس ہو گئی ہے سدرۃ المنتہا تے. سدرۃ المنتہا تو اگے گیا تے بشر دا سردار گیا ہے. کون گیا ہے؟ بولو. سردار گیا. کون گیا ہے؟ سردار گیا ہے. پوری اولاد آدم دا سردار گیا ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام گئے نے. آئیے ذرا غور کیجئے توجہ میرے ول. آقا علیہ الصلوۃ والسلام 70,000 پردہ درمیان دے اندر. کنا پردہ؟ آقا فرماندے نے میں اتھوں تک پہنچ جانا جیڑیاں کلمہ تقدیراں لکھ دیاں نے انہاں دے چلن دی آواز میرے کنا چ آ رہی ہے. تے 70,000 پردہ تے نبی علیہ السلام کی فرماندے نے التحیات للہ والصلوات والطیبات. 3 گلاں کہیاں نے. توجہ. التحیات للہ والصلوات والطیبات. قولی فعلی مالی عبادت اللہ تیرے واسطے نے. آئیے ذرا غور کیجئے نا. اگو اللہ کی آندے نے محبوبہ 3 چیزاں لے کے آئے. 3 میرے کو لے جا. السلام علیکہ ایھا النبی
ورحمۃ اللہ وبرکاتہ، سونیا تیرے تے میری سلامتی ہوئے، میریاں رحمتاں ہون، میریاں برکتاں ہون۔ جگاں دے پیر فرماندے نے اگوں کی میں کی گیا، میں کہ اللہ میرے کلے تے تیری رحمت برکت نہیں، السلام علینا وعلی عباد اللہ الصالحین، اللہ میری امت دے جڑے نیک بندے نے اللہ انہاں تے بھی تیری سلامتی ہوئے، تیریاں رحمتاں ہون۔ ویکھو انہوں آندے جے پیر اتے جا کے بھی سانو نہیں بھولیا، ایتھے پیر گرم کر کے جیب تے اگے جا کے انجی بھول جاندے اس لیے بولتے نہیں، لیکن اتے بھی بھولیا نہیں۔ آقا فرماندے نے پھر مینوں اللہ پاک نے انعام دیتا ہے۔ انعام کی ہے؟ پہلا انعام میرے محبوب جی تیری امت جیڑی ہے پہلیاں امتاں نیکی کردیاں سن، ایک لکھی جاندی سی، اگر وہ گناہ کردے سن ارادہ ہی کردے سن گناہ درج ہو جاندہ سی، نیکی ایک لکھی جاندی سی، گناہ دا نیت کردے سن لکھی جاندی، گناہ جے کردے نہیں سن تے جے گناہ کر بیندے سن تے پھر گناہ کئی گناہ لکھے جاندے سن۔ لیکن محبوبہ تیری امت واسطے میں VIP پروٹوکول دیتا ہے، تھوڑے آن دی وجہ تو کی ہے، تیری امت دے لوگ نیکی دا ارادہ کرنگے نیکی لکھ دیاں گا، اگر نیکی کر لین دے ایک دیاں 10 لکھ دیاں گا، گناہ دا ارادہ کرنگے گناہ نہیں لکھاں گا، اگر گناہ کرنگے تے پھر گناہ ایک ہی لکھاں گا۔ اور دوجی روایت سن لو نا، آقا علیہ السلام فرماندے نے بندہ گناہ کر بیندا ہے تے 24 گھنٹے تک فرشتیاں نو اللہ گناہ نامہ اعمال چ درج نہیں کرن دیندے، اگر 24 گھنٹیاں چ بندہ توبہ کر لے اللہ اس گناہ نو بھی نیکی بنا دے۔ یہ صرف نبی دی امت واسطے، تھوڑے واسطے۔ پھر مینوں سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں دتیاں گئیاں، پتہ نہیں 2 آیتاں دی کتنی عظمت، جڑا بندہ پڑھ لے گا نا رات کو سون لگے اللہ پاک اس بندے نو اپنی زمن دی چادر چ لپیٹ لے دے۔ سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں۔ پھر تیسری چیز اللہ پاک نے منو 50 نمازاں دتیاں، کنیاں بولو 50 نماز، اللہ 50 لے کے تھوڑے تھلے آئے، تھلے چھٹے اسمان دے نبی موسیٰ، ہاں جی ما فرض اللہ علی امتی کا، تھوڑی امت واسطے کی فرض کیتا ہے اللہ نے؟ اے جی 50 نمازاں، یہ میرے بیلی تے پکی پکائی کھا کے 2 نہیں سن پڑھتے نہ 50 کی تو پڑھنی ہے۔ پھیرا مارو، پھیرا وجیا 5 گئیاں، پھر 5 گئیاں، فی پھیرے دیا 5، نبی موسیٰ کہنے لگے 40 گئیاں بھی بہت ہیں، پھر پھیرا ماریا 35 رہ گیا، اجے بھی بہت ہیں، پھیرے بجتے گئے 5 رہ گئیاں، نبی موسیٰ نے بڑا زور لایا سی ایک پھیرا اور مار تے جڑے انہاں 5 دھوکھے نے میاں صاحب وہ کہندے نے پھیرا بج ہی جاندا ہے بولدے نے اس طرح ہی ہے نبی موسیٰ علیہ السلام اور سنن نبی داؤد دی روایت جے سکے بند سکا بالکل اللہ دے نے میرا محبوب آ جاندا میں 5 تو بھی گھٹا دینیاں سن، لیکن آقا نے کہا مینوں شرم آؤندی ہے موسیٰ جی، ہن میں بار بار جاواں باہر یہ 45 گھٹائی، اتوں آواز آؤندی ہے میرے محبوب جی تھوڑے آن دی لوڑ کوئی نہیں، تھوڑی امت پڑے گی 5 سواب 50 دا ہی عطا کراں گا۔ اللہ او امتیو تھوڑے واسطے ویکھو رب نے کنے انعامات رکھے۔ نبی علیہ السلام فرماندے نے پھر مینوں سیر کرائی جاندی ہے، اللہ اکبر کبیرہ، میں اگے جانا تے جنت دی سیر کرائی جاندی ہے، اللہ اکبر کبیرہ۔ قرآن کی اندر وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَى عِنْدَ سِدْرَةِ الْمُنْتَهَى عِنْدَهَا جَنَّةُ الْمَأْوَى إِذْ يَغْشَى السِّدْرَةَ مَا يَغْشَى مَا زَاغَ الْبَصَرُ وَمَا طغى لقد رأى من آيات ربه الكبرى۔ آقا فرماندے نے میں جنت چاہنا وا، جنت دی سیر کرائی جاندی ہے۔ اللہ جبریل نو آقا نے اپنی نگاہاں نہ ویکھیا 2 دفعہ، جبریل دا 600 پارے، کتنا پارے؟ اللہ
جبریل چ بڑی طاقت جے، فرشتیاں دا سردار ہے. قیامت نو جڑا میزان لگنا ہے نا، وہ ایک ترازو ایڈا وڈا ہونا ہے، 7 زمیناں 7 آسمان اس ترازو چ رکھ دیتے جان گے، جڑا پھر بھی باقی ہوئے. لیکن اس ترازو نو چکنا تے کلے جبریل نے چکنا ہے. آقا فرماندے نے میں جبریل نو ویکھیا 2 دفعہ. ایک دفعہ معراج دی رات ویکھیا، ایک دفعہ اس تو پہلے ویکھیا جدو آسمان تو 2 فرشتے آئے. ایک نے کیا ہوا یہ وہی ہے جہدے بل پہ ہاں وہی ہے. آقا فرماندے نے ترازو منگایا گیا، مینوں پلے ہی بٹھایا گیا. ایک پاسے ایک بندہ میرا پلہ بھاری، 10 بٹھائے پھر بھاری، 100 بٹھایا پھر بھاری، 1000 بٹھایا پھر بھاری، 10,000 بٹھایا. اتلا فرشتہ آندا کی گن گن کے تولنا پیا. اتنے کون سی؟ جبریل. ایک پر زمین نہ سی، دوجا پر آسمان نہ سی. اینی ہیبت سی کہ جدو پہلی وحی لے کے جبریل آیا سی غار حرا سے، تے جبریل نے فرمایا اقرا، اے میرے محبوب پڑھ. فرمایا ماں نہ بھی کاری، میں تو پڑھیا ہی نہیں. جبریل نے پھر لے کے نہ کٹیا سی نبی پاک نے، تے او دی دہشت تے ہیبت دی وجہ تو نبی علیہ السلام کو بخار ہو. جبریل دی دہشت دی وجہ. ایتھے بھی ہن جبریل نو ویکھیا، جبریل سدرۃ المنتہا تے رہیا، اگے نہیں گیا. اگے ہن اللہ کو کون گیا؟ 70,000 پردہ ہے. جڑے لوگ آندے نے نا کہ نبی پاک نے اللہ نو ویکھیا ہے، وہ جھوٹ بولدے. اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے، صحیح بخاری کتاب توحید ہے، جن نے کیا نبی نے اللہ نو ویکھیا انہیں جھوٹ بولیا ہے، تے جن نے کیا نبی نو علم گیا انہیں بھی جھوٹ بولیا. وما تدرکہ الابصار، کائنات دی کوئی اکھ رب نو ویکھ نہیں سکتی. نبی موسیٰ نے کی کیا سی کوہ طور تے، اللہ میں تینوں ویکھنا چاہنا. کی کرنا چاہنا؟ فرمایا موسیٰ نہیں، لن ترانی، تو نہیں مینوں ویکھ سکدا. نہیں اللہ ویکھنا چاہنا. کلیم اللہ سن اللہ نے چالا پہاڑ تے ویکھ، ایویں تجلی پائی تے پہاڑ ریزا ریزا ہو گیا تے نبی موسیٰ بھی بے ہوش ہو گئے. جدو ہوش آیا نے قال سبحانک اللہ. ہن ویکھنا کدوں ہے؟ قیامت دا دن ہوئے گا انشاءاللہ تعالی اسی اپنے رب نو اونچی بولو اللہ آن گے، نور دے پردے چکن گے، جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دا. سبحان. نبی پاک صلی اللہ علیہ وسلم میں بات مختصر کرا مقامہ. آقا فرماندے نے 70,000 پردہ ہے. اللہ پاک آندے نے اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا، آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڈی الفتاں دا آ کے مل پا جا، نالے 7 آسماناں دی سیر کر جا، نالے اپنی دس دسا جا، ساڈی سن سنا جا. چھتی جا جبریل، نہ دیر لاویں، لے کے میرے محبوب نو انج آ جا. اور جبریل تو جاندا نہیں گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں، دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں اج الفتاں اس دلدار دیاں. آ جبریل ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے، اکھاں نیند وچ نے، جاگدا دل اے پر تار دل دور پہنچا رہے نے. اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پراں دی مار جگا رہے نے. ادب نال جگا کے عرض کیتی تھانوں باری تالا بلا رہے نے. ملک سارے تک دینی راہ تیرا، پورا طالب نے سب دیدار دیاں، وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں. وہی کولو پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے. نکلے حجرے باہر الحمد پڑھ دے، نال شوق دے وضو فرمان لگے. وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے. مل کے سارے نوریاں اشکوں کیا شانہ ویکھ کے میری سرکار دیاں. اج دی رات وچ منیاں جانیاں نے گلاں ساریاں سب دلدار دیاں. ملک سب مبارکہ آکھ رہے نے حورا پھل عقیدت دے وار دیاں. 70,000 پردہ لگ جاندے نے. نیت دیر تو سی سد کے
خوش کرنا ہے میں دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر آؤندائی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں اج نانا دائے تھے سوال کوئی نہیں دجا میرے خزانے آج تھوڑ کوئی نہیں ہر وقت ہے ساڑیاں رحمتان دا جو کچھ منگ نہیں منگ لے موڑ کوئی نہیں محبوب جی تسی منگی جاؤ میں دے جاؤ جنت دی سیر ہو رہی ہے جنت دی زمین نو ویکھیا جگہ دے پیر فرماندے نے منو جنت دے اندر داخل کیتا گیا انتہائی عمدہ موتیاں دے کبے بنے نے جنت دے اندر تے جنت دی مٹی کستوری دی ہے سبحان آقا فرماندے نے اگے پہنچنا وا تے اللہ اکبر کبیرہ سدرۃ المنتہا تو اگے جانا وا تے مینوں خوشبو آونیاں شروع ہو جاندیاں نے جنت چوں میں پوچھنا جبریل اے کادی خوشبو ہے فرمایا فرعون دی نوکرانی ماشتہ ہے او دا محل ہے جدے جو خوشبو آ رہی وہ ماشتہ کون سی جڑی فرعون دی بیوی نو کنگھی کر رہی سی آسیہ نہیں سی اور بیوی سی آسیہ تے مسلمان ہو گئی سی یا فرعون دی بیٹی نو کنگھی کر رہی سی کنگھی کردے نا زمین تے ڈگی تو انہوں نے کہا بسم اللہ وہ جڑی فرعون دی بیٹی سی نا انہوں نے کہا ایک ہی آنی ہے پئی بسم اللہ میرے ابے دا نا کیوں نہیں لیندی انہوں نے کہا نہیں میرا رب ہوئے جڑا تیرے باپ دا بھی رب ہے انہوں نے جا کے گل دس دیتی ماشتہ دے 3-4 بچے نہیں سن انہیں کرایا دبایا ایک بچہ سٹیا دوجا سٹیا تیسرا سٹیا اما ماشتہ دے ایک سینے نہ لگا ہی دودھ پیندا بچہ تے جدوں لگے سٹن تے اما ماشتہ گھبرا گئی ہیں تے بچہ بول کے آندا ہے ماں گھبرا نہ تو کرائے چ نہیں جانا تو سیدھی جنت ہی جانا ہے فرمایا یہ محل ہوئے جڑا ماشتہ دا محل ہے جدے وچوں خوشبو آ رہی کتے نبی پاک نے ویکھیا محل بڑا خوبصورت ہے وہ دے اندر ایک عورت جڑی ہے وضو کر رہی ہے پوچھا جبریل ہے محل کدھر ہے سونے تیرے وزیر عمر بن خطاب تے وہ بی بی کون ہے فرمایا حور ہے یہ عمر دا انتظار کر رہی عمر میں تیرا محل ویکھیا تے حور تیرے وضو کر دی سی میں پوچھا جبریل ہے کون ہے اے حور ہے عمر دا انتظار کر رہی اندر داخل ہون لگا ہم انہوں تیری غیرت یاد آ ایک روایت چاہتا ہے نبی علیہ السلام نے محل ویکھیا سرخ یاقوت دا بنیا بناؤ شنگار اے جبریل محل کی دا اے عربی آدمی ہوتا ہے آقا فرماتے نے فقلت انا عربی ہوں عربی تو میں نہیں قریشی آدمی ہوں فرمایا فقلت انا قریشی ہوں جبریل قریشی تو میں فرمایا نہیں سونیا امت محمدیہ جو ایک آدمی ہوتا محل ہے جبریل آندے نے سونیا میں فقلت انا محمد آقا فرماتے نے محمد تے میں آئی تو امت دی گل پیا کرنا ہے فرمایا نہیں یہ تھوڑا محل نہیں اور جبریل کدا محل ہے فرمایا لمن حاصل کسر من عمر بن الخطاب سونیا تیرا وزیر عمر چلدا زمین تے وے محل پہلو ہی تیار کر چھڑے نے اللہ اکبر آقا علیہ السلام فرماتے نے پھر کچھ لوگاں دے کولوں دی گزریا انہاں دے سیر جڑے نا جہنم سیر جڑے نے ایک پتھر تھلے کتے درمیان سر تے پتھر مارتے نے سر پھس جاتا ہے پوچھا جبریل کون ہے فرمایا انہاں دے سر فرضی نماز دے وقت بھاری ہو جاتے ہیں انہاں لوگاں نو سزا دیتی جائے کچھ لوگ تانبے دے نو تے اپنے جسم نو نوچ رہے نے جبریل کون نے سونے تیری امت دے غیبت کرنے والے لوگ نے جڑے غیبتاں نہیں سن کرتے لوکاں دیاں تے لوکاں دا مردہ بھائیاں دا گوشت کھاندے سن یہ اج نو اپنے جسماں نو مار رہے نے اپنے چہریاں تے مار رہے نے یہ دنیا چ مسلمان بھائیاں دیاں غیبتاں کرتے سن نبی علیہ السلام فرماندے نے دینا جہنم دے اندر بڑے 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 ٹھڈ نے بڑا موٹا پائی ہے او دے ٹھڈ دے اندر سپ پہ چل دے نے میں کہا جبریل ہے کون نے جنہ دے بڑے بڑے ٹھڈ نے تے اندر سپ پہ چل دے نے سونیا تیری امت دے سود خور نے یہ سودی کاروبار کرتے سن ہن کئی حاجی تے کئی نمازی اج سود لے بھی رہے نے دے بھی رہے یہ تے آخرت دا عذاب ہے نا دنیا دا عذاب کی 1 روپیہ سود دا کھائے گا 36 مرتبہ سکی مانت زنا کرے گا
اتنا بڑا گناہ، اور سود کا پیسہ حلال کا پیسہ بھی لے جاتے۔ نبی علیہ السلام فرماتے نے ٹائم ہو گیا ہے، میں واپس آیا مکے سے، راتوں رات بابا جی شمشام آتے نے کنڈی ہلدی سی پی، آقا بسترے پہ آ گئے۔ سبحان اللہ سبحان اللہ۔ مکے کے کافران دسیا، ابو جال نے دسیا، ابو جالے نے، ابو جالا سے کدے گیا سیدھا ابو بکر کو، تو جدو آقا واپسی آ رہے ہیں نا چھٹے اسمان تے جبریل نو پوچھیا، جبریل حرم تو اقصا، اقصا تو 7 آسماناں دی سیر کرا کے لے چلے تے تصدیق کون کرے گا؟ فرمایا محبوبہ اور تو کرے نہ کرے تیری تصدیق ابو بکر صدیق کرے گا۔ ہائے واہ صدیق تیری عظمت دے کیا کہ اللہ اللہ۔ تے ابو جال نے دسیا، کافراں نے دسیا، مکے چ شور پی گیا کہ محمد ہن نویں گل کردا، میں حرم تو اقصا گیا، اقصا تو 7 آسماناں دی سیر کر کے آیا، جنت جہنم ویکھ کے آیا، سارا کچھ۔ ابو جال سیدھا گیا ابو بکر کو، ابو بکر کوئی بندہ کہ میں حرم تو اقصا گیا 40 راتاں دا سفر ہے تے پھر 7 آسماناں دی سیر کر کے آیا راتوں رات، تو مننا؟ ابو بکر آندے نے کیا کنے میں؟ فرمایا تیرے یار محمد نے کیا ہے۔ فرمایا ابو جالا نے انہیں کیا، انہیں حق کیا ہے، سچ کیا ہے، پاک کیا ہے، لا شک یہ انہیں کیا، انہیں سچ کیا۔ یہ نہیں کیا میں پوچھ کے دسنا تینوں منو تصدیق کر، نہ جے محمد نے کیا تو انہیں سچ کیا ہے۔ مکے دے کافر کٹھے ہو گیا، ہاں جی تسی اقصا ویکھ کے آئے ہو؟ جی ویکھ کے آئے۔ اچھا انہیاں بوئے کنے نے، انہیاں باریاں کنیاں نے، وہ روشن دان کنے نے؟ پریشان ہو گئے بھی میں باریاں بوئے تو گڑ کے نہیں آیا۔ اتو آواز آئی جبریل، صحیح بخاری ہے، جلدی جا پوری اقصا چک کے میرے محبوب دے سامنے ہی کر دے۔ میرے محبوبہ جبریل پوری مسجد اقصا سامنے کر دے، جی میں سکرین دے اتے کوئی چیز آ جاتی ہے۔ محبوبہ ہن اقصا ویندا جا، انہاں نوں باریاں بھی دسدا جا، بوئے بھی دسدا جا، تے روشن دان بھی دسدا جا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس واسطے میرے بھائیو اللہ سنو سارے نو 5 ٹائم دا پکا نمازی بنائے اور دنیا آخرت دیا نعمتاں نال مالا مال فرمائے۔ انشاءاللہ اگلا جمعہ میں انشاءاللہ پڑھاواں گا، پریشان نہ ہویا کرو۔ کئی بندے پریشان ہو جاتے ہیں، پسروئی صاحب جو جمعہ نہیں پڑھاندے، وہ بہرحال مسئلہ ہے جی میں اگر کوئی جمعہ چھاڑنا، پہلا جمعہ سمندری پڑھایا تے 3 لاکھ روپیہ جماعت نے دیتا ہے مرکز واسطے، جہدے وچوں 1.5 لاکھ روپیہ لیا کے میں حاجی صاحب نو دیتا ہے، حاجی اقبال صاحب نو۔ اس طرح اور بھی خرچے اخراجات اس طرح ہی ہوندے نے۔ ٹھیک ہے، تو میں اگر کسی باہر جمعہ پڑھانا تو میں مرکز واسطے پڑھانا، مرکز واسطے، یہ کوئی تھوڑا خرچہ نہیں آ رہا، تھوڑے سامنے یہ سارا کچھ، میں تھوڑے کو کوئی چیز عیاں نہیں کیتی۔ 3 بندے صاحب لکھن دے، بھائی عبد المنان میرا بیٹا ادیب تے اپنا بھائی پرویز صاحب، انہوں نے کول انشاءاللہ 3 بندے۔ تو اس واسطے اتنا بڑا کام ہے، اتنا بڑا پروجیکٹ ہے، یہ اندر ہر بندے کو تعاون دی ضرورت ہے۔ تو میں اس بعد ویلے کو جمعہ دینا تو اس واسطے دینا تو، لیکن تھانوں انشاءاللہ ہن اچھا خطیب دے کے جاواں کراں گا انشاءاللہ۔ 9 اپریل دا جمعہ مولانا احمد حسن ساجد صاحب انشاءاللہ پڑھاؤں گے، 9 اپریل دا جمعہ۔ اگوں عیدوں بعد جڑا فوراً جمعہ ہے شیر ربانی حضرت مولانا قاری حنیف ربانی صاحب انشاءاللہ پڑھائیں گے، عیدوں بعد رمضان تو بعد جڑا فوراً جمعہ ہے۔ تو انشاءاللہ تعالیٰ اس طرح جتنے سارے اکابر خطیب نے، اکابر علماء نے، میں کسی نے بھی کہا نہ نہیں کر دے، اللہ انہوں نے جزا دے، صحت دے۔ تو اس واسطے پریشان نہ ہویا کرو، جوگ در جوگ آیا کرو جمعہ پڑھنے واسطے، تشریف نال بندے بھی لے کے آئے۔ ہاں جی میں دیتی مبارک۔